جدوں ساڈے زمینداراں نے تے اسیں رل کے ساریاں بھراواں نے اک پتلا تیار کیتا سیگا فصل دے وچ کھڑا کرن واسطے کہ جانور ایہدے توں ڈرن دے کہ بندہ کھڑا ہے۔ تے جانور نے اودوں ہی سمجھ لیا سی، اوہنے اودوں ہی یقین کر لیا سیگا کہ واقعی جیہڑا وہم ہے نا، ایہہ حقیقت توں زیادہ بندے نوں ڈراندا ہے تے زیادہ بندے نوں استعمال وہم جیہڑا ہے، اوہ بندے نوں اندروں اندر ہی کھوکھلا کر چھڈدا۔ تے جیہڑا وہم ہوندا، تہانوں پتہ، اوہ بندے نوں اندروں اندر ہی کھا جاندا۔ تے لہٰذا وہم گھٹ کریا کرو، پہلے حقیقت نوں جانیا کرو تے وہم دے پچھے نہ لگے رہیا کرو۔ وہم بندے نوں کھا جاندا اندروں اندر ہی، ایہہ اک خاموش قاتل جیہی بیماری لگ جاندی بندے نوں وہم دی۔ تے اس توں پہلے تسی حقیقت سمجھیا کرو کہ حقیقت کی ہے گل دی، کم دی حقیقت کی ہے تے کس طرح ایہہ کم ہونا ہے تے کس طرح ایہہ مکنا ہے۔